پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اہل دانش دا کول ہے کہ تسی کسے دے جسم کو قید کر سکتے ہو، اس کو ہتھ کڑیاں پہنا سکتے ہو، اس دے جسم کو چھلنی کر سکتے ہو، لیکن اس دے جذبات و احساسات، اس دی فکر اور سوچ کو قید نہیں کر سکتے، کیونکہ جذبے کسے بھی صورت وچ پابند سلاسل نہیں کیتے جا سکتے۔ بھارتی غاصب و جابر حکومت سن بھی کشمیر وچ حریت پسند غیور کشمیریاں دے جذبے حریت کو دبانا واسطے انہاں اتے اپنے ترکش دے سارے تیر آزمائے۔ 96,000 تھی زیادہ حریت پسنداں کو شہید، 7,000 تھی زیادہ کو دوران حراست لاپتہ، 11,000 ماما پیڑاں دی چادر عصمت کو پامال، 22,000 خواتین کو بیوہ، لکھاں دی تعداد وچ لوکاں کو بندی خانیاں وچ تاریخ دے بدترین ظلم تھیں دوچار کیتا، لیکن پھر بھی بھارت انہاں دے جذبہ حریت کو ٹھنڈا کرنے وچ ناکام ہویا۔ ان تمام تر فرعونی اور نمرودی حربیاں دے باوجود کشمیری عوام بھارتی غاصبانہ قبضے دے خلاف اپنی جد و جہد جاری رکھنا واسطے پرعزم ہیں۔ انہاں دے پائے استقلال وچ ذرا برابر کمی نہیں آئی۔ بھارتی غاصب حکومت سن 5 اگست 2019 کو غیر قانونی، غیر آئینی، یک طرفہ فیصلے دے طور اتے کشمیر دی خصوصی حیثیت دا خاتمہ کرنے تھی بعد کشمیر وچ ظلم و جبر دی انتہا کر دیتی۔ چھاپے، محاصرے، قتل و غارت گری اور عزتاں دی پامالی ہر تیڑے دا معمول ہے۔ بھارتی خفیہ ایجنسی NIA دے اہلکار جگہ جگہ شک دی بنیاد اتے چھاپے مار کے بلا وجہ لوکاں کو ہراساں کر دیں، گھراں دی تلاشی دے بہانے بسنیکاں کو تنگ کیتا جا رہا ہے۔ اس صورتحال سن حریت پسند کشمیری عوام دے دلاں وچ موجود بھارتی نفرت کو ہور بدا دیتا ہے۔ انہاں دے انتقامی جذبے وچ ابھار آیا ہے اور نالے اپنے نسب العین نال مزید وابستگی پیدا ہوئی ہے۔ اس کی معلوم ہویا کہ زور زبردستی، روب اور دھونس دباڑے نال اہل حق کو ڈرایا نہیں جا سکتا۔ اس واسطے بھارت دے بدمست حکمراناں کو اپنے غلیظ کرتوتاں اتے نظر ثانی دی ضرورت ہے۔